دا سالار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا اور بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا آٹھ نو مرکز پروفیسر ابو بکر صدیق صاحب نے گنائے نے کہ مجاہد ملت مولانا محمد رفیق صاحب طاہر رحمت اللہ علیہ نے پڑھائے نے کیا میں سب کے جاؤں اجر اوتار اپنے لائیاں نے لوگوں کچھ کر جاؤ لوگوں کچھ کر جاؤ لوگوں کچھ کر جاؤ دنیا بعد میں یاد کرے موت اس کی جسے دنیا کرے یاد اگرنا دنیا جہاں میں سبھی آئے ہیں مرنے کے لیے معافیاں دے قلم آج پھر اللہ سونیا گلے پسند تینوں ڈھیر اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں آدھے آدھے ہوئی میتھوں تیر اللہ سونیا معافیاں دے قلم آج گن گن کے اللہ جی خطامت سکیڑیاں مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا معافیاں دے قلم آج تیریاں عطاواں کے میریاں خطاواں کی ٹنا دے مقابلے کی سیر اللہ سونیا معافیاں دے قلم آج ساڑھا پیر سب نالو اللہ تے نرالا ہے تمہاں پہیاں جی دیاں چفیر اللہ سونیا معافیاں دے قلم آج پھر اللہ سونیا سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول